کیویں عید الفطر مناواں۔ ایہہ ہن جی خان مدثر خان بلوچ صاحب، جیہڑے کہ خوبصورت کلام سنیندے پئے ہن۔ ہن میں جیہڑے دوست نوں دعوت دین لگا، خوبصورت لکھاری، خوبصورت لفظاں دا چناؤ کرن والا بندہ، تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیاندے ہن جناب جہانگیر مخمور صاحب۔ آؤ جی جہانگیر مخمور صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک شعر اپنے استاد محترم دا اور دو تن شعر بطور حاضری دے۔ بالکل مختصر جیہا ٹائم ہے۔ جناب خیرات بھائی۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار توں مینوں۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار توں مینوں۔ رش میت تے ویکھ کے ڈھوڈھوں پمسن میرے کجھ کردار توں مینوں۔ تصدیق ندیم اے نیتاں دی، ایہہ وی بننی ہار تہانوں۔ میری میت دے منہ تائیں اپڑن دی اوکھی لگنی دھار تہانوں۔ بہت اچھا، بہت اچھا۔ سوہنا۔ اک نواں جیہا شعر۔ جی، بسم اللہ جی۔ سونا کدی نہیں وکیا پتل دے بھا۔ جیڈا یار پرانا ہووے، اوہدا درد ونڈاونا پوندا ہے، جیہڑا سجن نمانا ہووے۔ تے ہر حال چ بھرنا پوندا ہے، جیہڑا کہیں دا لاہنا ہووے۔ ہک مخلص سجن تاں ڈھلدی رت اچ مخمور اڈانا ہووے۔ ہووے بخت تاں بھوئیں چوں مک ویندن، جیڈے جنے اکڑے ہوون۔ مار جی۔ ہووے بخت تاں بھوئیں چوں مک ویندن، جیڈے جمے ہوئے اکڑے ہوون۔ ان چتیاں پیڑ جنائیندیاں ہن، جیڈے جسم ترکڑے ہوون۔ شالا سجن غریب تے مخلص جئے ہر قول دے پکڑے ہوون۔ بندے او مخمور نہیں سر چھکدے، بندے او مخمور نہیں سر چھکدے، جیہڑے قول دے جکڑے ہون۔ کیا بات ہے بھائی، واہ۔ آخری شعر۔ واہ بھائی واہ، واہ۔ سچ جدن وی نتر کے آ ونجنا، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ اجازت ہے۔ سچ جدن وی نتر کے آ ونجنا، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ میرے سر تے مڑ پریشانیاں دی کسے قیمت پنڈ نہیں رہنی۔ واہ بھائی واہ۔ تے ہتھ تھمسی جدن صرافاں دے، تیرے لون دی کھنڈ نہیں رہنی۔ مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا کنڈ۔